حشر دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا اوے حشر دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نلانا دربان جنت نے کنڈا نلانا جب تک محمدی اشارہ نہیں ہونا اوے اتھے چلے گی تے میرے آقا دی چلے گی دی چلے گی آمنہ دے لال دی چلے گی اللہ اکبر اوے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پھسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا حشر دے دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے او جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے اتھے ہر نبی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا اوے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا حشر دے دہاڑے جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا